أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا صدق اللہ العظیم۔ صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن، صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن، رحماء بینہم دی عملی تفسیرو بندے سن، صحابہ پیغمبر دے سارے مکیوں چل کے مدینے تائیں مہاجر للہ آئے سن، مکیوں چل کے مدینے تائیں مہاجر للہ آئے سن، گھر بار لوٹائے انصارانی بڑی ایساری پہ کر دے سن، صحابہ پیغمبر دے سارے صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن، رحماء بینہم دی عملی تفسیرو بندے سن، صحابہ پیغمبر دے سارے جنگ تبوک دے موقع تے پیغمبر اعلان فرمایا سی، جنگ تبوک دے موقع تے پیغمبر اعلان فرمایا سی، پج پج آنگن کول پیغمبر جھولیاں خالی پہ کر دے سن، صحابہ پیغمبر دے سارے صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن، رحماء بینہم دی عملی تفسیرو بندے سن، صحابہ پیغمبر دے سارے جنگ یرموک دے زخمیاں اندر جد پانی پلایا جا رہے اسی، جنگ یرموک دے زخمیاں اندر جد پانی پلایا جا رہے اسی، تین مجاہدہ شہادت پائی جان نثاری پہ کر دے سن، صحابہ پیغمبر دے سارے صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن، رحماء بینہم دی عملی تفسیرو بندے سن، صحابہ پیغمبر دے سارے آل نبی نل پیار صحابہ دا، آل نبی نل پیار صحابہ دا بیانوں کیتا جاندہ نہیں، آل نبی نل پیار صحابہ دا بیانوں کیتا جاندہ نہیں، اہل بیت پیغمبر دی او بڑی غمخاری کر دے سن، صحابہ پیغمبر دے سارے صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن، رحماء بینہم دی عملی
تفسیرو بن دے سن صحابہ پیغمبر دے سارے ابو بکر و عمر عثمان و علی اے چارے نبی نو پیارے سن ابو بکر و عمر عثمان و علی اے چارے نبی نو پیارے سن رشتے جوڑ کے آپس اندر وفاداری پہ کر دے سن صحابہ پیغمبر دے سارے ایک دوجے دی خاطر مردے سن رخاماؤ بینہم دی عملی تفسیرو بن دے سن صحابہ پیغمبر دے سارے اللہ پاک دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام میرے انتہائی قابل قدر سامعین کرام اللہ رب العزت دا بحد شان ہے کہ اللہ مالک العلام نے سانو سارے انو اپنی توفیق خاص دے نال اپنے اس گھر دے اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے جمع فرمایا ہے میری دلی دعا ہے کہ اللہ شبد آنا قبول و منظور فرما کر کے میرے تو آڑے واسطے ذریعہ نجات بنائے حضرات محترم اس دور دے اندر خصوصاً محرم الحرام دے اندر ایک گروہ ایک طبقہ ایسا ہے جو نبی پاک علیہ السلام دے اہل بیت اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے درمیان تنازعات فسادات لڑائیاں جھگڑے حسد بغض اور اناد نو ثابت کرن دی کوشش کرتا ہے اور ایدی آڑ دے اندر نبی پاک دے کئی ایک صحابہ دا نام لے کے یا اشارتاً انہاں دی شان دے اندر تنقیس کر دے زبان درازی کر دے تبرہ بازی کر دے گستاخانہ کلمات بول دے اصل بات یہ ہے کہ جڑا بندہ نبی پاک دے اہل بیت اور صحابہ دے درمیان کوئی لڑائی جھگڑا یا تنازع فساد ثابت کرن دی کوشش کر دے حقیقت دے اندر اللہ رب العزت دے قرآن دا انکار کر دے کیونکہ اللہ دا قرآن آندہ ہے محمد الرسول اللہ مل کے کہو ذرا صلی اللہ علیہ وسلم کہ محمد اللہ دے سچے پیغمبر والذین معہ اور جو میرے پیغمبر دے نال رہن والے یعنی نبی دے گھر والے بھی اور نبی دے صحابہ بھی اشداء علی الکفار کافران لئی بڑے سخت نے رحماء بینہم لیکن آپس دے اندر بڑے نرم دل نے رحم دل نے ایک دوجے دے ہمدرد نے ایک دوسرے دے خیر خواہ نے وہ تمام تر روایات وہ تمام تر کتابہ جو نبی پاک علیہ السلام دے صحابہ اور آقا دے اہل بیت دے درمیان کسی ایک قسم دے تنازع نو یا فساد نو ثابت کرن دی کوشش کرے انہاں سارے نو جتی دے تھلے رکھ کے تے نوکر آیت پڑھا کہ اللہ دا قرآن آندہ ہے شداء علی الکفار رحماء بینہم قرآن بر حق ہے بے شک ہے ساری دنیا دی تاریخ جھوٹی ہو سکتی ہے تاریخی روایات جھوٹیاں ہو سکتیاں نے بیان کرنے والا بندہ جھوٹا ہو سکتا ہے دجال تے کذاب ہو سکتا ہے لیکن نہ رب دے قرآن اندر کوئی شک ہو سکتا ہے نہ محمد دے فرمان اندر کوئی شک ہو سکتا ہے صلی اللہ علیہ وسلم حضرات محترم
اگر میں اس آیت دی تفسیر دے اندر جاواں بے شمار کتاباں لکھیاں جا چکیاں بے شمار خطبے پڑھائے جا سکتے ہیں بے شمار بیانات سنائے جا سکتے ہیں لیکن چونکہ میں انتہائی مختصر وقت دے اندر تواڈے سامنے چند ایک باتاں گوش گزار کرنی ہیں تواڈے سامنے میں چند ایک مثالاں بیان کر کے نا یہ ثابت کراں گا کہ نبی پاک دے یار ایک دوجے دے کیڑے غمخار سن ایک دوجے نال کنا پیار کرنے والے سن سب تو بڑی مثال نبی پاک دے صحابہ ہجرت کر کے مدینہ اندر تشریف لے کے آئے جدو مدینے آئے اپنا کاروبار چھوڑ کے آئے بیوی بچے کاروبار مال و دولت چھوڑ کر کے آئے تے مدینے دے انصار انہوں نے اپنا سب کچھ نبی دے مہاجرین صحابہ تو قربان کر دی بے شمار مثالہ موجود نے ایک مثال سنیے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ہجرت کر کے مدینہ اندر آئے سب کچھ قربان کر آئے میرے پیغمبر نے حضرت سعد بن ربیع انصاری صحابی سن انہاں دے نال بھائی چارہ قائم کر دیتا ہے حضرت صاحب دے دو باغ نے انہاں دے دو گھر نے انہاں دیاں دو بیویاں نے سنیاں جے ذرا نبی پاک دے صحابہ دا جگرا انہاں دے دل انہاں دے حوصلے اور انہاں دیاں قربانیاں حضرت سعد عبد الرحمن بن عوف نے اپنے گھر اندر لے کے آئے رضی اللہ تعالی عنہما فرماندے نے میرے بھائی عبد الرحمن میرے دو باغ نے اج تو بعد ایک تو آڈا ہے میرے دو گھر نے اج تو بعد ایک گھر بھی تو آڈا ہے میریاں دو بیویاں نے تسی آکھو تے میں ایک نو طلاق دے دینا تسی او دے نال نکاح کر لیا جے میں پوچھنا چاہنا بتائیے تو آڈے 25 جڑی دے اندر کیڑا ایسا مومن مسلمان ہے جڑا اپنی ساری زندگی دی جمع پونجی اکٹھی کرے اکٹھی کرن تو بعد کچھ ایسے بندے نو بلائے جدے نال دا تعلق کوئی نہیں جدے نال دی رشتہ داری کوئی نہیں جنوں جاندہ پہچاندہ کوئی نہیں صرف ایک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام ہون دے بنیاد تے آکھے جا آج تو بعد میرا گھر بھی تیرا میرے باغات تیرے میریاں فصلاں تیریاں میری فلان چیز بھی تیری ہو گئی صرف 25 جڑی دے اندر نہیں تیرے ضلع اکھاڑا دے اندر نہیں پورے پنجاب اندر نہیں پاکستان دے اندر ایسی مثال نہیں مل سکتی وہ پاکستان تو ایک الگ چیز ہے دنیا دی تاریخ دے اندر میرے نبی دے یاراں تو علاوہ ایسی مثال تینوں کتے نہ پہلے ملے گی نہ بعد اندر ملے گی یہ جگرے یہ حوصلے یہ دل اللہ نے عطا کیتے نے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو عطا کیتے نے لوگوں یہ مثالہ نے انہاں دے آپس دے اندر محبت اور پیار دیاں لیکن آج کل زیادہ تر جو تنازعات لڑائیاں جھگڑے فسادات بیان کیتے جاندے نے خلفائے راشدین دے خصوصاً نبی پاک دے اہل بیت اور دیگر صحابہ دے میں انشاءاللہ انہاں دے متعلق تو آنے چند ایک مثالاں دو تین دن مثالاں بیان کر کے انشاءاللہ اپنی بات میں اختتام بل لے کے آواں گا میری دعا ہے میں جو بیان کراں میرا اللہ سنو سارے انو سن کے سمجھ کے عمل کرنے دی توفیق نصیب فرمائے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دا نام اسم گرامی آئے ہر زبان تے پیار نل محبت نل ادب و احترام نل توجہ نل درود پاکن چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر تشریف لے کر کے آئے اللہ اکبر اللہ میرے محبوب علیہ السلام دے لگتے جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جوانی دی عمر نو پہنچ چکیاں نے میں کل جناب علی دے نکاح تو شروع کر لگا کیونکہ نہ دا بچپن میرے نبی دے گھر دے اندر گزریا ہے بچپن دے معاملات تے الگ چیز ہویا کر دیے جدوں جناب علی جوان ہوئے نے ایتھوں لے کر کے اگے دے معاملات انشاءاللہ تواڈے سامنے میں ذکر کراں گا انہاں دا پسندر پیار کنے چارہ خلیفیاں دا انہاں دیاں محبتاں
کنیاں نے اور نبی پاک دے صحابہ تے اہل بیت دی محبت دے کیا کہنے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا ذرا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ جوان ہوئے میرے نبی دے گھر دے اندر گئی سیدہ فاطمہ تو زہرا بھی جوان ہو گئیاں نے تے میرے محبوب علیہ السلام نو فکران لگیاں نے اپنی بیٹی دے نکاح دیاں تے میرے نبی اپنے دوواں یاراں دے نال جناب صدیق اور جناب فاروق دے نال مشورہ کریا کر دے سن اور اے میرے نبی علیہ السلام جناب ایویں نہیں مشورہ کریا کر دے سن بلکہ اللہ دا حکم سے اللہ فرماندے نے وشاورہم فی الامر اے میرے سونے پیغمبر اپنے صحابہ دے نال اپنے یاراں دے نال وفاداراں دے نال جان نثاراں دے نال مشورے کریا کرو نا تے میرے محبوب علیہ السلام دے دو یار دو جناب میرے پیغمبر دے مشیر دو میرے نبی دے وزیر ایسے جڑے میرے نبی دے نال رہن والے ہر وقت ہی میرے پیغمبر دے نال چلن والے انہاں وچ ایک دا نام جناب صدیق ہے اور دوسرے دا نام جناب فاروق رضی اللہ تعالیٰ عنہما میرے نبی نے انہاں نال بے مشورہ کیتا ہے اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ السلام نو انہاں دوواں یاراں نے بھی مشورہ دیتا ہے کہ تسی انہاں دا نکاح سیدہ فاطمہ دا نکاح حضرت علی نال کر دیو اسی اپنی کتاباں دے وچوں ہن تک تانوں حوالے سنائے اللہ اکبر اللہ تے کئی بندے کہہ سکدے نے لو جی تے تہاڈیاں اپنی کتاباں دے حوالے نے آؤ میں تانوں انہاں لوگاں دیاں کتاباں دے حوالے بھی دیواں جڑے لوگ انہاں تے تبربادی کردے نے زبان درازی کردے نے تاکہ لوگاں نو پتہ چل جائے کہ نہ دیاں کتاباں دے اندر کی لکھیا ہویا پہلے کتاب ادھر میرے بل ویکھیا جی مناقب کتاب دا نام ہے لکھنے والے خوارزمی رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ شیعہ مکتبہ فکر دے عالم شان انہوں نے کتاب لکھی المناقب اللہ اکبر اللہ دے اندر بھی واقعہ موجود ہے اور کشف الغمہ کتاب دا نام ہے او دے اندر بھی جناب بات موجود ہے بہار الانوار کتاب دا نام ہے او دے اندر بھی موجود ہے حوالے میں دیتی جا رہا ہاں جاؤ انہاں کو کھلواؤ کتاباں دے جا کر کے انہاں کتاباں دے اندر پڑھو انہاں کتاباں دے اندر بھی تانوں یہ بات نظر آئے گی حضرت علی اور سیدہ فاطمہ دے نکاح دا مشورہ دین والے یا جناب صدیق نے یا جناب فاروق نے ہن میں تواڈے کول پوچھ لینا یار جڑا کسے دی جناب بہن بیٹی دا یا کسے دے بھائی دا کسے دے بیٹے دا رشتہ کروائے او دشمن ہوندا ہے ایو سجن ہوں دے قریبی ہوں دے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا حضرت سیدنا جناب علی رضی اللہ تعالیٰ ان چراغات دے اندر اپنا گھوڑا چرا رہے نے جناب صدیق تے فاروق دوویں چلدے آئے آ کے بلاندے نے تے بلا کے آندے نے علی جی تواڈے نال گل کرنی ہے جوان ہو گئے ہو اللہ اکبر اللہ تے کی خیال ہے نکاح دا کوئی ارادہ نہیں حضرت علی فرماندے نے حکم کرو صدیق کی آندے ہو فاروق تسی دسو کی آندے ہو تے دوویں آندے نے اسی نبی پاک نال مشورہ کیتا ہے تیرا نکاح سیدہ فاطمہ نال کر دینے تے حضرت علی بڑیاں شرما والے پھر نبی پاک دے گھر اندر ہی جو رہندے سن تربیت میرے مصطفیٰ دے گھر اندر پائی بڑی شرم محسوس ہوئی کہ میں نبی پاک نال گل کیویں کراں دوویں نبی دے یار آندے نے علی جی تانوں گل کرن دی ضرورت ہی کوئی نہیں اسی گل کر آئے ہیں تسی جاؤ نبی پاک انتظار کر رہے ہیں سبحان اللہ اے نادیاں کتاباں دے حوالے نال میں گل پیا کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام مسجد نبوی دے اندر یا اپنی حجرت گھر دے اندر تشریف فرمانے جناب علی رضی اللہ تعالیٰ نو چل دے آئے تے میرے محبوب پیغمبر سمجھ گئے اج علی دا جناب چہرہ جھکیا پہ لگ دائے اج چہرے تے حیاواں دے شرما دے آثار نظر آ رہے نے اللہ اکبر اللہ میرے آقا سمجھ گئے علی کی گل کرنا چاہتے نے آقا فرماندے نے علی جی مینوں لگدا ہے تسی نکاح دی گل کرنی جی اللہ دے پیغمبر میں اسے مقصد دے تحت آیا فرمایا جاؤ نا پھر انج کرو جا کے نکاح دیاں تیاریاں کرو اللہ دے نبی جی میرے کول تے کوئی چیز ہی کوئی نہیں تانوں تے پتہ ہے تواڈے کول ہی رہنا وا میرے کول تے کوئی چیز ہی کوئی نہیں تیاری کیدے نال کراں فرمایا جڑی زرا تواڈے کول موجود ہے اونوں لے جا کے بازار اندر بیچ دیو نا اللہ زرا پھر دے دے گا تے او رقم لیا کر کے او دے نال اپنے نکاح دیاں تیاریاں کرو حضرت علی لے کے نکل پے نے زرا اور چل
چلدیاں ملاقاتاں ہو گئیاں نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال۔ عثمان کون نے؟ جنہاں دے گھر دے اندر میرے نبی دیاں دو بیٹیاں سن، یکے بعد دیگر جنہاں نوں میرے پیغمبر نے اپنیاں دو بیٹیاں دتیاں۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم ہم زلف علی ہے عثمان، دوہرا داماد نبی ہے عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی آئے نے تے اپنی زیرہ جناب لے کے جا رہے سن بازار والا، اگوں جناب عثمان آ رہے سن۔ پوچھے علی جی کدھر جا رہے ہو؟ جی میں اپنی شادی دی تیاری کر لگیا، چاہ بڑا چڑھے اسی خوشیاں بڑیاں۔ حضرت عثمان آندے نے علی جی وہ لوکی جدوں شادیاں ہوندیاں نے شادی دی تیاری کردے نے تے تساں زیرہ چکی ہے کتے جنگ لڑن چلے ہو؟ نہیں جی میں زیرہ بیچن چلے ہوں، نبی پاک نے حکم دیتا ہے۔ حضرت عثمان فرماندے نے فرنج کرو نا، قیمت منڈی وچوں لگوا لو، بازار وچوں لگوا لو تے زیرہ میرے کو لے آیا جے۔ حضرت علی نے قیمت لگوائی تے واپس آ گئے۔ بعد روایت اندر لکھے 40 درہم دیم جناب قیمت لگی اس زیرہ دی۔ حضرت عثمان دے کول آئے نے، آپ نے زیرہ پکڑیے تے اندر چلے گئے، اپنے گھر دے وچوں 400 درہم دی تھیلی اٹھا کر کے لے کے آئے نے، لیا کے حضرت علی نو پکڑا دیتی ہے۔ فرماندے نے علی جی اے جڑے درم و دینار نے یہ تواڈی شادی دے خرچ لئی نے تے اے جڑی زرہ اے میں عثمان والوں شادی دا تحفہ قبول فرما لو۔ تے تحفے کون دیندے نے؟ سجن دیندے نے یا دشمن دیندے نے؟ کون دیندے نے؟ یار سجن بیلی شادیاں دے تحفے دیا کر دینے۔ اللہ اکبر اللہ۔ 3 کتاباں دے تو انہوں حوالے پہلے دیتے، وہ 3 دے اور سن لو۔ پہلے جڑی گل مشورے والی 3 کتاباں دے اندر تے جڑی ہے حضرت عثمان والی گل لے 6 کتاباں دے حوالے دے نال انہاں دیاں کتاباں دے اندر موجود ہے۔ میں انشاءاللہ جناب حوالے دین واسطے تیار ہاں، جائیے انہاں کو سوال کیجئے تو آڑیاں کتاباں دے اندر لکھیا ہوئے تو آڑے ممبران تو بیان کیوں نہیں ہوں دا، تسی اپنی آپ عوام نو سنام دے کیوں نہیں، تسی لوگاں دے سامنے کیوں جھوٹ بول دے ہو، کیوں انہاں دیاں لڑائیاں جھگڑے تے فساد سنام دے ہو۔ انہاں دے تے جناب دلان دے اندر محبت ہی بڑی سی، او تے جناب ایک دوجے دے وفاداری بڑے سن، ایک دوجے دے غمخاری بڑے سن، ایک دوجے دے ہمدرد تے خیر خائی بڑے سن۔ اللہ اکبر اللہ۔ المناقب للخوارزمی، کشف الغمہ علی بن عیسیٰ اربیلی دی، بحار الانوار ملا باقر مجلسی دی، اور چوتھی کتاب العمالی شیخ ابو جعفر توسی دی، اور مناقب ابن شکر آشوب دی، اور اسی طرح جلاء العیون ملا باقر مجلسی دی۔ انہاں 6 کتاباں دے اندر لکھے حضرت علی اور فاطمہ دی جتنا بھی جناب شادی دا خرچ سی جناب عثمان نے اٹھایا رضی اللہ تعالی عنہ مجمعین۔ اللہ اکبر اللہ۔ اس تو اگے جڑی گل لکھی ہے وہ یہ نال بھی زیادہ خوبصورت ہے۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا۔ امام کائنات جناب محمد، پنکھا نہیں چل رہا، پنکھا چلاؤ۔ اللہ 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 توجہ کرنا، غور کرنا حضرات محترم۔ میرے محبوب علیہ السلام دے کول جناب علی رضی اللہ تعالیٰ عنہ درم پکڑے نے جڑے جناب عثمان کو لے کر کے آئے نے، تے آ کر کے میرے محبوب پیغمبر دے سامنے رکھ دیتے نے، تے میرے نبی نے اودے وچ ایک مٹھ بھری درماں دتے جناب بلال نو بلایا۔ بلال نو بلا کر کے میرے آقا فرماندے نے بلال اے درم لے جاؤ نا تے جا کے خوشبو بازار وچوں خرید کے لے کے آؤ۔ انہاں دی کتاباں دے اندر جڑی گل لکھی میں وہ سنادا پیا۔ اللہ اکبر اللہ۔ پھر میرے پیغمبر نے جناب ابو بکر نو بلایا، میرے نبی نے باقی سارے درم چکے تھے جناب صدیق نو دے دیتے۔ آقا فرماندے نے ابو بکر جاؤ نہ تے جا کے میری بیٹی فاطمہ واسطے جڑا کچھ جناب ضرورت دے مطابق بازار وچوں خرید کے لے کے آؤ۔ میرے نبی نو اتنا اعتماد جناب صدیق تے، اتنا یقین ہے میرے مصطفیٰ نو جناب صدیق تے۔ حضرت صدیق نو میرے نبی بھیج رہے نے، صدیق جڑا کچھ دل کردہ جلائے ہو بازار وچوں تے میرے محبوب علیہ السلام دے کہن تے حضرت صدیق نے حضرت عمار بن یاسر نو نال لے لیا، چل دے بازار دے اندر چلے گئے نے۔ اللہ اکبر اللہ۔ اور بازار دے وچوں کی خریدے ہے؟ اللہ اکبر اللہ۔ سیدہ فاطمہ واسطے ایک کرتا خریدیا جناب صدیق نے۔ اللہ اکبر۔ ایک چادر خریدی انہاں دے اوپر لین واسطے۔ خریدار کون ہے؟ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ پانی دے مشغیلے خریدے نے، کچھ پیالے خریدے، گدے خریدے، ایک چارپائی خریدے، ایک قالین خریدے ہے۔ سارا کچھ خریدن والے کون نے؟ جناب صدیق اکبر رضی اللہ۔ شادی کی ہے علی و فاطمہ دی شادی ہے۔
انہاں دیاں شادی دیاں جناب تیاریاں کرنے والے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ اللہ کو اکبر اللہ حضرات محترم پھر وہ دن بھی آیا جس دن میرے پیغمبر نے اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کا نکاح جناب علی دن کر دیتا ہے۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے نبی پاک نے میں بلایا، بلا کر کے آکیا جاؤ نا، جاؤ جا اے انس جا کر کے میرے صدیق نو بلا کے لے کے آؤ، جاؤ نا فاروق اعظم نو بلا کے لے کے آؤ، جاؤ میرے عثمان نو بلاؤ نا، جاؤ نا عبد الرحمن بن عوف نو بلا کے لے کے آؤ۔ میرے نبی نے مسجد نبوی دے اندر بیٹھ کر کے سیدہ فاطمہ اور جناب علی دا نکاح پڑھایا، اور نکاح پڑھان تو بعد میرے پیغمبر نے پتہ کی گل فرمائی، آقا فرماتے نے لوگوں میں اپنی بیٹی فاطمہ دا نکاح علی نال کر رہا ہاں، اللہ دے حکم دے نال کردا پیا ہاں، اور اس نکاح تے میں گواہ بنا رہا ہاں، ایک گواہ صدیق ہے، دوجا فاروق ہے، تیجا عثمان ہے، چوتھا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ۔ میں پوچھنا چاہنا ہاں جڑے علی و فاطمہ دے نکاح دے گواہ نے جنہ تے نبی بھی اعتماد کردا ہے، جنہ تے رب بھی اعتماد کردا، تینوں کی ہویا تو کیوں نہ تے اعتماد نہیں کردا، کیوں نہیں یقین کردا؟ اللہ کو اکبر اللہ دا قرآن سچ فرماندا ہے۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، آپس اندر نرم دل سن، رحماء بینہم، صدیق و علی بھائی بھائی سن، رحماء بینہم، جناب فاروق و علی بھائی بھائی سن، رحماء بینہم، عثمان تے علی بھائی بھائی سن، صحابہ تے اہل بیت آپس اندر بڑے رحم دل سن، رحماء بینہم۔ قرآن دی آیتاں پہ بول دیاں نے، میں کیویں تیریاں روایتاں تے یقین کراں، میں کیویں تیریاں گلاں تے یقین کراں؟ آن تینوں قرآن دی آیتاں دا ترجمہ سناواں۔ اللہ کو اکبر اللہ، او شک نہ کر صحابت حق چار یار گل، شک نہ کر صحابت حق چار یار گل، سونے کملے والدے او سونے رشتہ دار گل۔ پھر کہہ دیو شک نہ کر صحابت، او شک نہ کر صحابت، شک نہ کر صحابت۔ اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا دراغ، رحماء بینکم تو پڑھ ذرا قرآن وچ، اور رحماء بینکم تو پڑھ ذرا قرآن وچ، ایڈی شان والا دیوالیاں دے شک نہ کر ایمان نہ وچ، ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان نہ وچ۔ 23 سال سید نال وقت گئے گزار گئے، او سونے کملے والے دے سونے رشتہ دار گئے۔ اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کرنا دراغ، میں گل مکشر کرنا چاہنا۔ اللہ کو اکبر اللہ، نکاح دا وقت گزرا، بندے کہہ سکتے نہیں نا اے تے نبی پاک دا زمانہ سی، نبی پاک دا دور جو سی، تاں آپس اندر انہیں جناب انہاں دے پیار انہیں محبتہ سن۔ اللہ کو اکبر اللہ، بعد اندر ماد اللہ بدل گئے، اور میں آنا جگ بدل سکتا ہے، نبی دے صحابہ بدل سکتے، گج کے بولو ذرا بدل سکتے نہیں بدل سکتے۔ اللہ کو اکبر جو کچھ رب دے قرآن نے انہاں دے متعلق بیان کیتا وہ غلط ہو سکتا، وہ غلط نہیں ہو سکتا۔ اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کرنا، نبی پاک دا زمانہ گزر گیا، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بن گئے نے، جناب علی نے بھی انہاں دی بیعت کیتی ہے، میرے پیغمبر دے اہل بیت نے بھی انہاں دی بیعت کیتی ہے، جناب حسنین کریمین نے بھی صدیق نو اپنا خلیفہ منیا۔ آندھے جی میں نہیں مندہ، انہاں 6 مہینے بعد بیعت کی ہیں، آندھے جی 6 مہینے بعد بیعت کی، میں کہا جڑی 6 مہینے بعد ہوئے انہوں بیعت نہیں آندھے، او تو 6 مہینے بعد آنے، تو 6 سال بعد آکھیں میں دعوی منن واسطے تیار ہاں۔ علی نے صدیق دے حق تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، جدا مطلب ہے علی نے صدیق نو اپنا خلیفہ منیا ہے، صدیق نو اپنا امام منیا ہے، صدیق نو امیر المومنین منیا ہے، اور اتو نہیں منیا، وچوں منیا ہے، دلوں منیا ہے۔ مسجد نبوی دیاں صفاں تے کھڑے ہو کے صدیق دے پیچھے نماز پڑھ کے علی نے دسیا لوگو رحماء بینہم،
اچھی آپس اندر پیار کرنے والے، محبتاں کرنے والے۔ تو لوگوں کو گمراہ کرتا پھرنا جھوٹیاں روایتاں سنا کر کے۔ اللہ اکبر، میں تو انہوں مثالیں دیا بھی سنانیاں نے، آؤ تو انہوں محبت دے دو، بولو اور بھی سناواں۔ اللہ اللہ توجہ کرنا، غور کرنا۔ کوئی بنگے کیا جانے معیار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا۔ میں تیریاں روایتاں نو کی کرنا ہے، میرے کو قرآن دیا آیتاں موجود نے، تے قرآن دیا آیتاں کی دس دیا نے، رحماء بینہم۔ کوئی بنگی کیا جانے معیار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا۔ رحماء بینہم تھے، تھا ان میں کتنا پیار، دشمن کے لیے تھے وہ اشداء علی الکفار، تراہم رکعاً سجدا، اذکار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا، قرآن سے ثابت ہے کردار صحابہ کا۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، تراہم رکعاً سجدا، یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات محترم غور کرنا۔ نبی پاک تو بعد والے زمانے دیاں تو انہوں محبتاں دیا مثالاں سناواں۔ حضرت سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر نماز پڑھائی، زور یاسر دی نماز دے، نماز تو بعد جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے تے نال جناب علی رضی اللہ تعالیٰ عنہ بیشان بچیاں دے اندر نظر پئیے، جناب حسنین کریمین کھیڑ دے نظر آئے۔ اللہ اکبر، اللہ جناب صدیق اگے بڑے نے تے جناب حسن نو اٹھا لے اپنے کندیاں تے، نالے انہاں دے متھے تے بوسے دیتے نے، پیار کر دے نے، سینے لگا دے نے، اوویں محبتاں کر رہے نے جویں نبی پاک دے دور اندر میرے آقا محبتاں کریا کردے سن، ایویں صدیق انہاں دے نال پیار کر رہے نے، نال فرماندے نے اے علی جی میں تہاڈے نال گل کرنا چاہنا، بی ابی شبیہ بالنبی لیس شبیہ بالعلی۔ اے پیارے علی جی میرے تے جناب میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان، میرے بابا میرے ماں باپ تواڈے بچیاں تو قربان ہو جان۔ اللہ اکبر، اللہ اے جڑا تواڈا بیٹا حسنینا اے دی جناب شکل و صورت میرے نبی نال مل دی، بیٹا تواڈا ہے لیکن اے دی صورت مصطفیٰ نال مل دی ہے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم میں پوچھنا چاہنا وا، اے محبت دیاں گلاں نہیں تے ہور کیے، اے پیار دیاں گلاں نہیں تے غور کیے۔ اللہ اکبر، اللہ حسنین کریمین نال میرے نبی دے یار بڑیاں محبتاں بڑے پیار کریا کردے سن۔ اللہ اکبر، اللہ میرا دل کردے میں بھی تانوں محبت دے دو، بول سناواں کون جناب حسنین کریمین رضوان اللہ علیہم اجمعین۔ حضر توجہ میرے بل کرنا، اللہ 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 او جنتی دولارے نبی جی دے پیارے، حسن و حسین نے اکھیاں دے تارے، او جنتی دولارے نبی جی دے پیارے، حسن و حسین اکھیاں دے تارے۔ اے تو غام دا نام سونے آقا نے رکھیا، نبی جی نے دوہانو کندیاں تے چکیا۔ اے تو غام دا نام سونے آقا نے رکھیا، نبی جی نے دوہانو کندیاں تے چکیا۔ اے بھی بات حق ہے انہوں یاد رکھ لے، اے بھی بات حق ہے انہوں یاد رکھ لے، اے دو خان دا بابا سونا ذوالفقار،
جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین اکھیاں دے تارے سچی گل میں کرنا کوئی ڈر نہیں لگدا منکر علی دا میرا کچھ نہیں لگدا سچی گل میں کرنا کوئی ڈر نہیں لگدا منکر علی دا میرا کچھ نہیں لگدا علی میرا پیر بڑا باضمیر علی میرا پیر بڑا باضمیر ہر دم علی سونے رب نو پکارے جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین اکھیاں دے تارے اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کرتے چلے جانا اللہ اکبر اللہ جناب صدیق اکبر اور اہل بیت دیاں کنیاں محبتاں پس دے اندر کنا پیارا پسندر آؤ میں تو انہوں ایک دو باتاں اور سناواں تے گل لگے چلاواں حضرت سیدنا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ خدا دور مبارک ہے آپ کوفے دی جامع مسجد دے اندر خطبہ ارشاد فرما رہے البدایہ والنہایہ دے اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے واقعہ نقل کیتا ہے حضرت علی خطبے دے دوران لوگاں کو سوال کرتے ہیں لوگوں من نشجع الناسی دسونا لوگاں دے وچوں سب تو زیادہ بہادر کون سی تے لوگاں دے نے علی جی اسی تو آٹی جناب بہادری دے کسے سن دے رہے ہیں ساڑی نظر اندر تسی بڑے بہادر تے دلیر ہو اللہ اکبر اللہ حضرت علی فرمان دے لوگوں تسی مینو بہادر آندے ہو تے علی صدیق اکبر نو بہادر آندہ ہے علی صدیق نو دلیر مند ہے اللہ اکبر اللہ لوگ آندے نے جی تو آٹی بہادری دے کسے سن دے رہے ہیں صدیق کی میں بہادر نے تے جناب علی رضی اللہ تعالیٰ نو جناب صدیق دی عظمت سنا رہے نے پھر میں نو کہنا پوے گا اس جناب علی دی زبانے تے صدیق اکبر دی شانے کیوں؟ کیونکہ قرآن اندر رحماء بینہم وہ آپس اندر بڑے پیار تے بڑیاں محبتاں کرنے والے حضرت علی فرمان دے نے جناب صدیق بڑے دلیر تے بڑے بہادر سن او تو میرے مصطفیٰ دا ساتھ دیا کر دے سن جدوں کوئی ساتھ دین والا نہیں سی ہویا کردا او تو میرے پیغمبر دے محافظ سن جدوں کوئی اور محافظ نہیں سی اللہ اکبر اللہ ایک دن میرے پیغمبر اور جناب صدیق بیت اللہ دے شین دے اندر تشریف فرمانے اللہ اکبر اللہ تے جناب صدیق رضی اللہ تعالی نبی پاک کو اجازت منگیاں اللہ تے نبی جی میرا دل کردا ہے میں مکے والیاں دے سامنے اللہ دی توحید دا اعلان کراں تہاڈی رسالت دے بیان کراں آقا فرماندے نے صدیق اے تین تو جاننا ہے ساڈی جان دے دشمن نے تو گل کرے گا اجی اسی کمزور ہاں تے مکے والے ساڈے تے حملہ کر دین گے جناب صدیق کہندے نے اللہ دے نبی جی اجازت تسی دیو نا جو ہوئے گا صدیق اپنی ذات تے برداشت کرے گا جناب صدیق کھڑے ہوئے اور اعلان کیتا فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے لوگوں میں صدیق اس گل دیاں گواہیاں دے رہی ہوں کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے پیغمبر نے اجے انی گل کیتی ہے تے مکے والے نے پتھر مارنے شروع کر دیتے نے اینا ماریا جناب صدیق نو اینا ماریا کہ آپ بے ہوش ہو کر کے نیچے گر گئے نے اللہ اکبر اللہ کار والے نو پتہ چلے آئے اے دوڑے دوڑے آئے تو جناب صدیق نو چھوڑا ہے اللہ اکبر اللہ حالت تنج دیئے اے آمدے نے اگر صدیق نو کچھ ہو گیا تے مکے والے ہو اسی جناب صدیق دے بدلے لمانگے تو آٹے کولوں اسی صدیق دے بدلے اندر تو آٹی خون دیا نہرہ بغا دیاں گے اللہ اکبر اللہ کیونکہ صدیق کوئی عام انسان نہیں سی صدیق اسلام تو پہلے بھی عظمتہ والا سی اسلام قبول کی تھا اللہ نے ہو رشانہ دے دیتیاں اللہ اکبر اللہ کر لے گئے نے جا کے علاج معالجہ کر رہے نے مرکم پٹیاں لگا رہے نے سارا دن گزر گیا جناب صدیق رضی اللہ تعالیٰ خدا بے ہوشی اندر شام دا وقت ہو جانا تو جناب صدیق نو کو جوش آئیے تے آپ دے لب مبارک ہلن لگے نے انہاں نے ہلنا شروع کی تھا تے ماں دوڑ کر کے نیڑے ہوئیے میرا پتر پانی منگدا ہوئے گا صدیق کتے کوئی دوا منگدا ہوئے گا کتے کھانا نہ منگدا ہوئے
اللہ کو اکبر اللہ ماں قریب ہوئیے صدیق دے لباں نال کان لگام دیے اگوں آواز آن دیے ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ میں نو دسو میرے نبی دا کی حال ہے میرے نبی دا کی بنے آئے اللہ کو اکبر اللہ وہ لوگ سوچ دے سن صدیق کوئی اپنی گل کرے گا صدیق سالت دے اندر بھی گل کر دے تے نبی پاک دی کر دے کول کھڑے رشتہ دار آن دے نے اے ابو بکر تو جاننے تینوں سے نبی دی وجہ تو انہیں دکھ پہنچائے گئے انہیں تکلیف دیتیاں گئی نے تیرا حال بنی ہے اللہ کو اکبر اللہ تو پھر بھی نبی دیاں گلاں کرنے یا تے اپنے نبی نو چھڑ دے یا سی تینوں چھڑ کر کے چلے جاواں گے صدیق کہندے نے او میرے رشتہ دارو سن لو خاندان والے سن لو تسی جانا چاہندے ہو چلے جاؤ صدیق مصطفیٰ دا دامن چھڑ سکدا نہیں چھڑ سکتا اسے واسطے جناب صدیق فرمایا کر دے سن اللہ کو اکبر اللہ آپ فرمایا کر دے سن میں نو اپنے خاندان نالو مصطفیٰ دا خاندان بہتا پیارا لگ دے میں نو اپنے خاندان نالو نبی دے خاندان دے نال بہتا پیار بڑی محبت ہے اللہ کو اکبر اللہ حضرات محترم ماں نے سہارے دیتے نے جناب صدیق نو میرے مصطفیٰ دے کلدار رقم دے اندر لے کے گئی اے واقعہ کون بیان کر رہے ہیں جناب علی رضی اللہ تعالیٰ کوفے دی جامع مسجد دے اندر ممبر تے بیٹھ کر کے بیان کر رہے اللہ کو اکبر اللہ اور میں پوچھنا چاہنا ہوں علی نال محبت دے دعوے کرنے والے تیرے ممبر تو واقعہ کیوں نہیں بیان کھندا تو اپنے ممبر تو جناب اپنے عالم دین دی زبانی کیوں نہیں سندا میں تینوں دساں جناب علی دی نظر دے اندر صدیق دا کی مقام ہے اللہ کو اکبر جا کے دروازہ کھٹکایا دار رقم دا میرے نبی آپ باہر تشریف لے کر کے آئے نے میرے نبی نے دروازہ کھولے سامنے جناب صدیق کھڑے نے انج میرے مصطفیٰ نے اپنے رحمت بھرے بادو پھیلا لے آقا نے صدیق نو سینے لگا لے تے میرے نبی دی آنکھاں دے اندر رحمت بھرے آنسو آقا فرما میرے صدیق کی حال بڑیا تیرا صدیق کے سال اندر ہے تو اللہ کو اکبر اللہ تے صدیق آندے ہونگے کل مصیبتی بعدک جللو اللہ دے پیغمبر تو آٹا رخ انور ویکھ لے صدیق دیاں ساریاں تکلیفیں مک گئیاں جناب علی فرما دے نے نبی پاک علیہ السلام صدیق نو اندر لے کے آئے نے نیچے لٹا دیتا ہے صدیق دے متھے تے میرے نبی نے بھی بوسے دیتے نے تے نبی دے جننے یار سن سارے ہی بوسے دیتے میرے نبی صدیق نو دعاواں دے رہے نے صدیق اکبر دی شان ہے جناب علی دی زبان ہے کیوں؟ کیونکہ قرآن آندے رحماء بینہم اللہ کو اکبر اللہ اور جناب صدیق دی وفاواں دی گل آئی تے میرا دل کر دے میں انہاں دی محبت دے بھی تذکرے تانوں سناواں صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے اے جناب علی نے جڑا واقعہ سنایا ہے نا میں او دا ترجمہ تو انہوں سنا رہے ہیں ترجمہ نہیں کر رہے ہیں صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے تیریاں وفاواں سانو یاد نے او تو تے یاری ایسی لائی لاکھ توڑ نبھائی تو جو کیتیاں وفاواں سانو یاد نے صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے ہر ویل سوغنے نبی دا رفیقے تائیوں سونے فرمایا تو صدیقے ہر ویل سوغنے نبی دا رفیقے تائیوں سونے فرمایا تو صدیقے او تیرے نال جو بھی تھی تو اف تک نہ کی تھی تو جو کیتیاں خیاماں سانو یاد نے صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے صدیق میرا پیرے میں اودا مریداں
او دیاں غلاماں دی میں کری جاندا دیداں صدیق میرا پیرے میں او دا مریداں او دیاں غلاماں دی میں کری جاندا دیداں اے عقیدہ کیوں بلاواں کسے غیر بل کیوں جاواں او نہ دسیاں جو راواں سانو یاد نہیں صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نہیں اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کرنا اگر میں جناب صدیق دی گل کردہ رہاں وقت مک جانے گل نہیں مکنی آؤ چند صحابہ دیاں اور مثالاں بھی توانو سناواں حضرت جناب عمر سب قید رضی اللہ تعالیٰ انہاں دا دور مبارک آ گیا اللہ خو اکبر اللہ جناب عمر خلیفہ بنے نے اپنے جناب سیکٹری نو حکم دیتا ہے بلایا انہوں فرماتے نہیں جو کرنا ایک رجسٹر بنا لسٹ بنا او دے اندر نبی پاک دے صحابہ دے نام لے انج کریں سب تو پہلے نبی پاک دے اہل بیت دے نام لکھنے نہیں نبی پاک دیاں بیویاں دے نام لکھنے نے پھر جناب علی دے گھر والے دا نام لکھنے پہلے نبی دے گھر والے بعد دے اندر جناب علی دے گھر والے عمر دے نال پھر ویکھی جائے گی ایک کون لکھوا رہے نے وقت دے خلیفہ امیر المومنین جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے جی کریں پہلے نبی پاک دے گھر والے پھر جناب علی دے گھر والے سارے انہوں سالانہ وظیفہ دیتا جائے گا جناب علی نو سالانہ 5000 درہم جناب حسنین کریم نو 4,000 درہم تے حضرت عمر دا بیٹا جڑا عبداللہ ہے نا انہوں سال بعد صرف 1000 درہم صحیح بخاری دے اندر روایت موجود ہے جدوں جناب درہم تقسیم سالانہ وظیفے دیتے گئے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ اجے چونکہ بچیاں دے اندر سن اجے جوان نہیں سن ہوئے وہ جناب درہم پکڑے نے اپنے گھر چلے جاندے نے اپنی والدہ دے کول جا کے آندے نے امی جی گل لے وے میں وقت دے خلیفہ دا پتر امیر المومنین دا بیٹا میں نو 1000 درہم ملے تے علی دے بیٹیاں نو نبی دے نواسیاں نو 4,000 درہم ملے نے وجہ کی یہ بابا کو لو پوچھو تے صحیح نہ حضرت عمر کر تشریف لے کے آئے گھر والے نے پوچھے نا تے آپ دا جناب چہرہ غصے دے نال لال سرخ ہو جاندے آپ فرماتے نے اے میرے بیٹے عبداللہ تو کی سمجھنا ہے کیا تیرا نانا محمد الرسول اللہ ہے کیا تیرا بابا علی ولی اللہ ہے یا تیری ماں سیدہ فاطمہ جیسی ہے کہ میں تیرا وظیفہ انہاں دے برابر کر دے ماں تو عمر دا بیٹا ہے او علی دے بیٹے نے تیرا نانا بھی کوئی اور ہے انہاں دا نانا محمد الرسول اللہ تیری ماں بھی فاطمہ دے مقابلہ نہیں کر سکتی او دے برابر نہیں ہو سکتی پتر جدو تیرے ماں پہ انہاں دے برابر نہیں پھر تو انہاں دے برابر کیویں ہو سکنا ہے ایک گل کون کر رہے نے جناب عمر رضی اللہ تعالیٰ انج کہہ لو جناب عمر دی زبان اہل بیت دی شان فرمایا رحماء بینہم رحماء بینہم اللہ کو اکبر اللہ اب کے توجہ کرنا غور کرنا جناب عمر نبی پاک دے گھر والیاں دے نال اہل بیت نال کنا پیار کر دینے اللہ کو اکبر اللہ حضرت سیدنا عباس بن عبد المطلب میرے نبی دے چچا جان سن جدوں بارش نہیں سی ہویا کر دی جناب عمر انہاں نوں نال لے لیا کر دے اللہ دے کولوں دعاواں کریا کردے سن اللہ پہلے تیرا نبی دنیا تے گھومدا سی اسیو دے نال مل کے تیرے کول دعاواں کریا کر دے اللہ تو بارشاں پا دیا کردا سیں آج تیرا نبی تے کول موجود کوئی نہیں آج تیرے نبی دے چاچے نو لے کر کے آیا ہوں اللہ اپنی رحمت دیاں بارشاں فرما دے اللہ کو اکبر اللہ ادھروں عمر دعا کر دے سن ادھروں اللہ رحمت دی بارش دا نزول فرما دے دے وا سبحان اللہ کون جناب عمر رضی اللہ تعالی میرے نبی دے چچا دے بیٹے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اجے بچپن والی عمر دے اندر سن لیکن حضرت عمر انہاں نو اپنی مجلس دے اندر بٹھایا کر دے سن بڑے لوگاں دے اندر بٹھایا کر دے سن انہاں عزت انہاں احترام کریا کر دے سن جناب عمر رضی اللہ تعالی اہل بیت نال جناب عمر پیار کریا کر دے اہل بیت جناب عمر نال پیار کریا کر دے سن ادھر ویکھیا جے میرے والے اے جڑی گل میں تانوں دسن لگا ساڈیاں کتاباں دے اندر تے لکھی ہے انہاں دیاں کتاباں دے اندر بھی لکھی ہوئی ہے نا موجود ہوئے میں منبر تے چڑھنا چھوڑ دیاں گا میں واز کرنا چھوڑ دیاں گا میں خطبے پڑھانا چھوڑ دیاں گا
اللہ اکبر اللہ۔ حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ انہاں دی خواہش ہے میری تعلق میری جناب رشتہ داری نبی دے گھر والے دے نال جڑ جاوے۔ حضرت جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے گل رکھی ہے میں چاہنا میرا رشتہ نبی دے گھر والے دے اندر ہو جائے تاکہ میرا تعلق اہل بیت دے نال جڑ جائے، کیونکہ نبی پاک نے فرمایا سی قیامت والے دن میری نسبت تو علاوہ کوئی نسبت کم نہیں آنی۔ حضرت عباس نے حضرت علی نال گل کیتی نا، اللہ اکبر اللہ۔ حضرت علی نو اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ دے بطن وچوں دو بیٹیاں عطا کیتیاں سن، ایک سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اور دوجی دا نام ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر سیدہ زینب دا نکاح چونکہ ہو چکیا سی، اللہ اکبر اللہ، تے حضرت علی نے ام کلثوم دا نکاح جناب عمر نال کر دیتا ہے۔ اور میں پوچھنا چاہنا وا تو اپنی بیٹی کسی بیگانے نو نہیں دیندا، علی نے اپنی بیٹی دا نکاح عمر نو کیوں دے چھڑیا ہے؟ علی نے اپنی بیٹی دا نام جناب نکاح عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال کیوں پڑھایا ہے؟ اللہ اکبر اللہ، حوالہ نہ ملے میں ذمہ دار ہاں۔ اللہ اکبر اللہ، جے تیری کتاب اندر لکھی ہے پھر دسنا لوکاں نو، پھر سنا لوکاں نو، پھر جناب کتاب کھول کر کے رکھ لوکاں دے سامنے۔ اللہ اکبر، اور نہ جھوٹ بولیا کر، نہ جھوٹیاں روایتاں لوکاں نو سنایا کر، نہ انہاں دے درمیان لڑائی جھگڑے تے فتنے فساد پایا کر۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو دنیا تو تشریف لے کر کے گئے سن، سیدہ ام کلثوم نو حضرت علی اپنے گھر دے اندر واپس لے آئے سن۔ اللہ اکبر اللہ، ایتھوں تک تہاڈیاں کتاباں دے اندر روایتاں لکھیاں پھر کیوں نہیں جے بیان کر دے؟ اللہ اکبر اللہ، ایتھے ہی بس نہیں آؤ میں تانوں اس تو اگلی گل سنانا چاہنا۔ حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تشریف لے گئے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت عمر دا جنازہ پہ لوگ آ رہے نے انہاں دا دیدار کرنے واسطے، میں بھی کھڑا ہویا چار پائی دے نال، میرے کندھے تے آ کے کسی نے ہاتھ رکھے تے آ کے آندا ہے اے عمر مینوں یقین ہے جتھے تو آٹے دونوں یار گئے نے تسی بھی اتھے جاؤ گے، جتھے تو آٹے پہلے تمہیں ساتھی چلے گئے نے تسی بھی اتھے جاؤ گے۔ اللہ اکبر اللہ، نالا فرماندے نے اللہ اکبر اللہ، کہن والا کہہ رہے میں نبی پاک دی زبان وچوں سنیا سی، آقا فرماندے سن جئت انا ابو بکر و عمر ذهبت انا ابو بکر و عمر دخلت انا ابو بکر و عمر خرجت انا ابو بکر و عمر فعلت انا ابو بکر و عمر۔ میں نبی پاک دی زبان وچوں سنیا سی، آقا کئی مرتبہ فرمایا کردے سن جدو میں آیا سا میرے نال ابو بکر و عمر موجود سن، جدو میں گیا سا میرے نال ابو بکر تے عمر موجود سن، میں فلاں کم کیتا میرے نال ابو بکر و عمر موجود سن۔ اللہ اکبر اللہ، عمر تسی دنیا تو جا رہے ہو جویں زندگی نبی پاک دے نال گزاری ہے، جویں زندگی اندر صدیق دے نال سو، دنیا تو جا رہے ہو انہاں دا ساتھ ہی تانوں ملے گا، تسی نبی پاک دے کول چلے جاؤ گے، جناب صدیق دے کول چلے جاؤ گے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں پیچھے مڑ کے ویکھیا ہے ایک گل کون پیا کردا ہے تے گل کرنے والے جناب علی شان رضی اللہ تعالیٰ عنہ۔ ایتھے ہی بس نہیں ہے، لکھن والے نے بیان کرنے والے نے تو تک لکھے حضرت علی فرماندے نے کاش میرے نام اعمال دے اندر او نیکیاں ہوندیاں جڑیاں نیکیاں عمر لے کے تے اپنے رب والے جا رہے ہیں۔ ایک اللہ کون کریا کردے سن جناب علی رضی اللہ تعالیٰ نے، اینا پیار تینیاں محبتاں اللہ اکبر اللہ۔ آؤ نا پھر میں تو آنو اینا دی محبت بھی دو بول سناما۔ اللہ اکبر اللہ، او جوڑی رل کے سوتیے یاران دی کھیڑ غیار مقدران دی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے حضرت عمر دی تعریف اندر جملے بولے نے انہاں دا ترجمہ تو آنو میں سنا رہے ہیں۔ آپ فرماندے نے عمر ہے جتھے تو آڑے دو میں یار گئے، یعنی نبی پاک تے صدیق تسی بھی اتھے جاؤ گے۔ جناب علی حضرت عمر دی شان بیان کریں تو میں ترجمہ سنا رہے ہیں۔ او جوڑی رل کے سوتیے یاران دی کھیڑ غیار مقدران دی، جوڑی رل کے سوتیے یاران دی کھیڑ غیار مقدران دی، شاد خیر غبے غب داران دی کھیڑ غیار مقدران دی۔ ایک یار نو یار
صدیقاں دل آقا دا خاص رفیقاں دل ایک یار نو یار صدیقاں دل آقا دا خاص رفیقاں دل قرآن جی دی تصدیقاں دل نے کھیڑ گیار مقدران دی جوڑی رل کے ستیے یاراں دی کھیڑ گیار مقدران دی دوجا یار نبی دی دعا ہووے جنوں بھیجے آپ خدا ہووے او دوجا یار نبی دی دعا ہووے جنوں بھیجے آپ خدا ہووے او جدا سورا شیرے خدا ہووے او جدا سورا شیرے خدا ہووے کھیڑ گیار مقدران دی جوڑی رل کے ستیے یاراں دی کھیڑ گیار مقدران دی اللہ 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 توجہ کرنا برات محترم غور کرنا وقت گزریا حضرت علی رضی اللہ تعالیٰ دور مبارک آپ بیٹھے نے اوپر پرانی جی چادر لئیے ایک بندہ آ جاندہ ہے یا کیا اندہ ہے علی جی جڑی تواڈے کندیاں تے چادر نظر آ رہی ہے اے بڑی پرانی ہو گئی تسی امیر المومنین ہو وقت خلیفہ ہو تو آنو پرانیاں چادران نہیں پھب دیاں تسی نمی چادر لے لو تے حضرت جناب علی رضی اللہ تعالیٰ پتہ کی فرمان دینے آپ فرما دینے کسانی خلیلی وصفی وصدیقی وخاصتی عمر آپ فرما دینے وہ پوچھن والیا گلاں کرن والیا کنج دیاں گلاں پہ کرنا ہے علی نو چادران دی تھوڑ علی نو چادران دی تھوڑ کوئی نہیں علی نو دولتان دی تھوڑ کوئی نہیں پر گلے وے اے جڑی چادر تو میرے کندیاں تے ویکھدا پیا ہے اے میرے خلیل نے مینوں پہنائی سی اے میرے سجن نے مینوں تحفہ دیتا سی اے میرے صدیق میرے یار میرے بیلی نے مینوں تحفہ دیتا سی پوچھن والا پوچھدا ہے تہاڈا یار کون ہے تہاڈا خلیل کون ہے تہاڈا وفادار کون ہے آپ فرماندے نہیں اور کوئی نہیں خاصتی عمر میرا سب تو خاص سجن جناب عمر ہویا کر دے سن رضی اللہ تعالیٰ وہ جنہ اپنے آخری ویلیاں تک عمر دیاں چادرہ اپنے کندیاں تے سجا کے رکھیاں نے انہاں دا نام جناب علی رضی اللہ تعالیٰ ہے تو انہاں دے درمیان لڑائیاں پہ ثابت کرنے قرآن آندہ ہے رحماؤ بینہم انہاں دے آپس اندر محبتاں سن پیار سن دلاسے سن تے تو جناب رولا پانڈے زور لانڈے انہاں دیاں لڑائیاں ثابت کر وقت اگرچہ مک گیا جناب عثمان دی بھی ایک قدی مثال ہو جائے کہ نہیں ہو جائے نا جناب عثمان دی مثال سنیے آئیے ذرا توجہ کرنا غور کرنا میرے اور تو شان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ اے بھی میرے نبی دے دورے داماد نے جناب علی بھی نبی دے داماد نے تے جان دے ہو جڑے ہم ظلفون انہاں دیاں لڑائیاں کاٹی پیا کر دیاں ہیں کیونکہ گھر والیاں دے معاملات گھر والیاں دے سپرد ہوندے نا وہ پینا آپس کاٹی لڑ دیاں بلکہ وہ جوڑ کے رکھ دیا نے یہ عام عورت دی گل ہے تے جنہاں نے تربیت میرے مصطفیٰ دے گھر وچ پائی ہوئے یار وہ لڑ سکدے نے آپس وہ بولو تے صحیح لڑ سکدے نے انہاں دی مثالاں قرآن دے میرے پیغمبر دے فرمان اندر موجود نے میں تیریاں روایتاں نو کتھے پاؤں اللہ اکبر توجہ کرنا غور کرنا ذرا جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ خدا دور مبارک آیا پہلے دونوں ادوار اندر جناب صدیق اور جناب عمر دے دور اندر جناب حسنین کریمین دا بچپن گزریا ہے لڑک پن والی عمر گزری ہے اور جناب عثمان دا دور آگیا دونوں جوان ہو گئے نے جناب عثمان دیاں فوجاں دے اندر دوویں سپاہی بنے دین دے مجاہد بنے اللہ اکبر اللہ جناب عثمان دے دور اندر جنیاں جنگاں ہوئیاں ساریاں دے اندر جناب حسنین کریمین جناب خود شامل سن افریقہ دی فتح دے اندر شامل تبرستان
بلوچستان دی فتح دے اندر شامل، خراسان دی فتح دے اندر شامل، کئی ایک اور شہر ایسے جنہ دی فتح دے اندر جناب حسنین کریمین شامل، حضرت عثمان خلیفہ نے، حضرت علی انہاں دے مشیر نے، حضرت حسنین کریمین انہاں دے لشکر دے سپاہی بنے نے۔ اللہ کو اکبر، اللہ تو لڑائیاں سنانا ہے، قرآن کو جو ہور پہ دس دائے۔ اللہ کو اکبر، اللہ وقت گزریا، وہ وقت بھی آگئے جدو باغیان نے حملہ کیتا ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اوپر، جناب عثمان دے گھر دے اوپر آکے محاصرہ کر لیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سب تو پہلے محافظ بنے، آکے مذاکرات کر رہے باغیان۔ حضرت عثمان دے کولو جنگ دیاں اجازتاں لے رہے نے تے آپ اجازتاں نہیں دیں گے۔ حضرت علی نے اپنے دوواں پترانو جناب حسنین کریمین عثمان دا پہرے دار بنا کے کھڑا کر دیتا ہے تے دشمناں دے پہرے دے دے، وہ سجنہ دے یاراں دے بیلیاں دے پہرے دے نے۔ اللہ کو اکبر، اللہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ کرو کھانا لے کے آئے، باغیاں نے گرا دیتا، جدوں جناب عثمان وال لے کے آئے سن، آپ نے اپنی پگڑی مبارک اتاری، جناب ہوا دے اندر لے رہی، فرمان دینے علی جی، علی فرمان دینے عثمان جی، قیامت والے دن گواہ رہنا، میں تو آڈے لے کھانا لے کے آیا سا لیکن باغیاں نے پہنچان نہیں دیتا۔ اللہ کو اکبر، اللہ۔ تو جدو جناب عثمان رضی اللہ تعالیٰ نے شہید ہو گئے، وقت گزریا، جناب علی خلیفہ بن گئے۔ ایک بندہ آیا، انہیں آکے علی جی تو آڈا جناب عثمان دے متعلق کی خیال ہے؟ وہ سمجھتا سی شاید کہ جناب عثمان دے مخالفت کرنگے، لیکن آپ فرمان دینے اللہ کو اکبر، قرآن دی آیتاں پڑھنیاں شروع کر دیتیاں۔ فرمایا لیس علی الذین آمنوا وعملوا الصالحات جناح فیما طعموا اذا اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا ان اللہ يحب المحسنین۔ آپ فرمان دینے اور پوچھن والیا اے قرآن دی آیت اندر جنیاں خوبیاں بیان ہویاں نے، اے ساریاں خوبیاں جناب عثمان دیاں نے۔ آپ فرمان دینے کان عثمان من الذین آمنوا، کان عثمان من الذین اتقوا، کان عثمان من الذین احسنوا۔ لوگو عثمان مومن سے، لوگو عثمان متقی سن، عثمان ساڑھے بہت بڑے محسن سن۔ حضرت علی فرمایا کردے سن جناب عثمان نے ساڑھے تے جننے احسانات فرمائے نے، نبی دے یارہ میں کوئی اور اتنے احسان نہیں کر سکیا۔ ایک کون کہہ رہے ہیں جناب علی رضی اللہ تعالیٰ، کیوں؟ کیونکہ قرآن آندے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ قرآن آندہ ہے انہاں دے درمیان محبتاں سن، پیار سن، تے کنج دے پیار؟ میں سارے دی عظمت اندر دو دو بول سنائے نے، جناب علی دی محبت دے اندر بھی، انہاں دی عظمت اور عقیدت دے اندر بھی دو بول ہو جان۔ توجہ کرنا، غور کرنا، کون جناب علی؟ نالے نیت اندر ترجمہ ہو جائے گا، نالے انہاں دی عظمت ہو جائے گی۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کرنا، غور کرنا ذرا۔ وہ سب ولیوں کا جو ولی ہے علی علی ہے، علی علی ہے، رضی اللہ ہو، رضی اللہ، گاج کے کہو ذرا، رضی اللہ ہو تعالیٰ۔ وہ سب ولیوں کا جو ولی ہے علی علی ہے، علی علی ہے، علی علی ہے، علی علی ہے بات صدیق عمر غنی کے یہ پاک مسند جسے ملی ہے، علی علی ہے، علی علی ہے، علی علی ہے، علی علی ہے۔ میرے محمد کا ویر ہے وہ، میرے محمد کا ویر ہے وہ، ایمان والوں کا پیر ہے وہ،
ایمان والوں کا پیر ہے وہ ایسی خاتون کا ہے شوہر جو کملی والے کی لاڈلی گئے علی علی گئے علی علی گئے علی علی گئے علی علی گئے علی معاویہ ہیں بھائی بھائی ہے ان کی آپس میں دل ربائی حضرت عثمان شہید ہوئے نا تے حضرت امیر معاویہ اور حضرت علی دے درمیان اختلاف پیا کہ قاتلاں کو بدلہ لے آ جائے دونوں نے موقف اپنی اپنی جگہ ٹھیک سی وقت مکیا نے تو یہ بھی روشنی پان دے بہرحال لڑائی ہوئی جنگ صفین ہوئی وہ تو بعد صلح ہو گئی تے پھر دوبارہ زندگی بھر لڑائی ہوئی جنگ ہوئی تے صلح تو بعد جدو لڑائی نہیں ہوئی تے دا مطلب ہے کہ انہاں صلح اتوں کی تھی انہاں صلح وچوں کی تھی انہاں صلح دلوں کی تھی صلح تے قائم رہ سن صلح تے دنیا تو گئے سن تے تاریخ و سیرت دیا کتاباں اندر لکھے ہے جدو حضرت علی تے امیر معاویہ نے صلح کی تھی نا ایک طبقہ اس صلح نو قبول نہیں سی کردا وہ وکھرے ہو گیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار اٹھائی انہاں دے نال جنگ لڑی جنہ صلح نو نہیں سی منے اور تہاڈیاں کتاباں دے اندر لکھے ہے جنہ اس صلح نو نہیں سی منیا حضرت علی نے انہاں لوگاں نو زندہ جلا دیتا سی میں پوچھنا چاہنا جڑا اودوں نہیں سی مندا تہاڈے بقول انہوں زندہ جلایا گیا جڑا اج نہ منے او دی سزا کی ہونی چاہیے دسو تے اسی اس صلح نو تسلیم کرنے انشاءاللہ تے جڑا نہیں مندا اس صلح نو او دا جواب تسی سانو دے دیا جے جدوں تہاڈا دل کرے اللہ اکبر اللہ تے اے جملہ میں تانوں سنا رہا ہوں علی معاویہ ہیں بھائی بھائی ہے ان کی آپس میں دل ربائی تجھے ہے تکلیف کیوں سبائی علی سے تیری یہ دھاندلی گئے علی علی گئے علی علی گئے علی علی گئے علی علی گئے ملا ہے اونچا مقام ان کو خدا نے بھیجے سلام ان کو ملا ہے اونچا مقام ان کو خدا نے بھیجے سلام جن کو علی نے مانا امام جن کو علی نے مانا امام جن کو بتا تجھے کیوں جلن ہوئی ہے علی علی گئے علی علی گئے علی علی ہے علی علی ہے رضی اللہ تعالیٰ کرب و بلا دے میدان دے اندر 72 شہید ہوئے انہاں دے وچوں تقریباً 21 یا 22 افراد میرے نبی دے اہل بیت وچوں سن باقی وہ لوگ سن جڑے اس قافلے دے اندر شامل سن انہاں 21 یا 22 افراد دے وچوں 3 بیٹے حضرت علی دے سن حضرت حسین تو علاوہ پہلے دا نام ہے ابو بکر بن علی دوسرے دا نام ہے عمر بن علی تیسرے دا نام ہے عثمان بن علی اور پھر 3 بیٹے حضرت حسن دے شہید ہوئے پہلے دا نام ابو بکر بن حسن دوسرے دا نام عمر بن حسن تیسرے دا نام طلحہ بن حسن اور اسی طرح حضرت حسین دے 2 بیٹے سن جنہیں ایک شہید ہویا جدا نام ہے عمر بن حسین عمر بن حسین رضی اللہ تعالیٰ عنہ مجمعین امام زین العابدین جنہ دا اصل نام علی بن حسین ہے انہوں اللہ نے بیٹا تا کیتا او دا نام رکھیا دے عمر رکھیا کہو سبحان اللہ اللہ نے بیٹی عطا فرمائی تے نام رکھیا ہے عائشہ رکھیا ہے امام جعفر صادق انہوں نے بیٹے دا نام عمر ہے بیٹی دا نام عائشہ یا خدیجہ ہے اور امام جعفر صادق جو والدہ ہے ام فروہ رضی اللہ تعالیٰ عنہ یہ حضرت صدیق اکبر دی پوتری لگ دیئے حضرت امام جعفر صادق فرمایا کر دے سن ابو بکر صدیق میرے دورے باپ نے ابو بکر دا بیٹا ہے محمد بن ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا ہے قاسم دی بیٹی ہے ام فروہ جو امام جعفر صادق دی والدہ ہے میں پوچھنا چاہنا انہاں دے درمیان لڑائیاں سن انہاں اپنی اولاد دے نام ابو بکر و عمر کیوں رکھیا ہے عثمان نام کیوں رکھیا ہے اور اسی طرح یہ بھی سن لیجئے حضرات محترم بات آگئی تو میں کرنا چاہنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ جو تک زندہ رہے
میرے نبی دے کر دے ہر فرد نو خصوصاً جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین نو سالانہ 1,00,000 درہم عطیہ کریا کر دے سن. حضرت عمر دے دور اندر 4-4 ہزار، حضرت امیر معاویہ دے دور اندر 1,00,000 درہم. ساری زندگی صلح و صفائی تے گزری. بتا تیرے کل کیا دلیل ہے جس دلیل دے بنیاد تے نبی پاک دے صحابہ اور اہل بیت نو لڑاندہ پھرنا ہے. رب دا قرآن کل بھی انہاں دا گواہ سی، آج بھی انہاں دا گواہ ہے، اسی بھی انشاءاللہ گواہ ہاں. گج کے بولو رحماؤ بینہم وآخر دعوانا الحمدللہ رب العالمین.